گرمانی سارے گل دا اے مظہر پہلوان مغل پیڑ دا کشتی نہ لے نہ پاسا کشتی پھاکا اللہ زندگی رکھائے بگی مشوری پیڑ دا جوان ادنان انعام دی حوصلہ افزائی کرو اللہ زندگی رکھے اللہ خوشیاں دے دے شاباش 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 شیر دے بچے شاباش تالی مارو انہاں دے نام دی زوردار کیا بات ہے کیا دا گوٹی شاباش